او بن بولیاں نو بلا جاندا اے بن بولیاں نو بلا جان دا پر میتھو تسی نہیں پاج بول دے او بن بولیاں نو بلا جان دا اج مینوں انج پہ لگدا جویں میں پنڈی پٹیاں تو جگہ لنگ گیا مینوں پتہ ہی نہیں لگدا پیار چند دی واہ میں او بن بولیاں نو بلا جان دا اے او بن بولیاں نو بلا جان دا ایتھے تقریر کرن تو بعد میں آگاں بھی جا کے تقریر کرنی ہے جا کے ویکھ لوے جے زبان وچ اگر آواز دے وچ فرق آ گیا تے کیا جے چشتی گل جھوٹی ہے سرکار دا ذکر کریے گلے بیندے نہیں سرکار دا ذکر کریے زبان چھکدی نہیں سرکار دا ذکر کریے بیمار نہیں بندہ ہوندا توجہ بن بولیاں نو بلا جاندا اے او بن بولیاں نو بلا جاندا اے حضرات دی وقار کون ہیں تے والی امام الانبیاء دے کو حدیث سنو سبحان اللہ سرکار دے کولے کو بی بی آ گئی آ کے عرض کر دیے سونیا ماں زاغ دے نینا والیا ودعا دے چہرے والیا والفجر دی پیشانی والیا وما ینطق عن الہوا دی زبان والیا اے میرا پتر حکیم یہ دس دینے طبیب دس دینے گونگا ہے بولدا نہیں سونے اے دے دے جڈے جڈو گلاں کر دینے اے دے دے جڈے جدو ماں نو ماں کہندے نے اے دے دے جڈے شرارتاں کر دینے دے دے جڈے بول دینے دوڑ دینے کھیڈاں پاندے نے جدو ماں نو ماں آندے نے باپ نو باپ آندے نے تے سونے میں ماں میرے دل نو ہاتھ پیندا میرا پتر بولدا مینو کسی نے دس پائیے محمد کو لے جا سبحان اللہ نبی پاک علیہ السلام دی خدمت وچ لے جا اس آواز تو سونیا تیرے کو لے کے آئیاں تیرے بوئے تے آ گئیاں تیرے بوئے تے آئیاں لج پالو لج پالی فرما دیو میرے آقا علیہ السلام نے فرمایا بی بی میرے کو دے جانی ہے عرض کر دی سونیا تو طبیب ہے تو ہر بیماری دا علاج سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ تحقیق حق جاری نعرہ حیدری صاحبزادہ والا شان بیٹھو گل پوری کر لئیے تسی توجہ کرو میرے وقت سونیا تیرے بوئے تے آئیاں مینوں پتا جو ہر بیماری دا علاج ہے تیری زبان دے وچ ہر بیماری دا علاج موجود ہے میرے نبی نے فرمایا بی بی میرے کولوں دی جانی ہے عرض کر دیے سونیا اپنے پتر نو لے کے آئیاں ہور کچھ نہیں چاہندی صرف ایہی جانی ہاں جویں دوجے بول کے ماں نو ماں آندے نے تیرے بوئے تے آ کے اے وی بول پوے اے وی ماں نو ماں کہن لگ پوے صدقے جاواں امام الانبیاء تاجدار بتا صلی اللہ تعالی علیہ وسلم نے انج بچے دے منہ دے کپڑا اٹھایا حضرات توجہ بچے دے منہ تو کپڑا اٹھایا امام الانبیاء تاجدار بتا صلی اللہ تعالی علیہ وسلم نے جس ویلے اس بچے دے منہ دے کپڑا اٹھایا میرے نبی نے فرمایا بچیا دس میں کون سبحان اللہ بچیا دس میں کون بچہ بول کے کہندا ہے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ سونیا میں گواہی دینا وا تسی اللہ دے رسول میں گواہی دینا وا تسی اللہ دے رسول ہن جب سرکار دے کول آیا وے اودوں بولدا نہیں میرے نبی نے نظر رحمت کیتی بچہ بول اٹھیا بن بولیاں نو بلا جاندا اے بن بولیاں نو بلا جاندا اے پتھراں کلمے پڑھا جاندا اے سکیاں کھجوراں اگا جاندا اے حضرات جی وقار یہودی کہنے لگا میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو ملنا ہے میں سرکار نو ضرور ملاں گا انہاں دے ملن تو بغیر میں ہن رہ نہیں سکدا سبحان اللہ انہاں نو ملن تو بغیر میں رہ نہیں سکدا سواری تے سوار ہو گیا دن سفر رات سفر دن سفر رات سفر
سفر کردیاں کراندیاں مدینہ پاک پہنچ گیا. سبحان اللہ. اگے معاملات ہی الٹے ہوئے پے نے. سرکار دا داری توڑ دے تے دنیا تو وصال سے ابا بڑے پریشان ہیں. حضرت سلیمان فارسی دے نال ملاقات ہوئی. پوچھدا انت محمد؟ اکھاں وچ اترو آ گیا. عرض کیتی سی تے غلاموں نے کہ میں پھر انہوں نے ملنا چاہنا میری ملاقات کراؤ. سبحان اللہ. اچھا چاہیے تے سی کہ صحابی تے کہہ دیندے حوالہ میرے کول موجود ہے, ذمہ دار میں ہاں, پر گل سمجھا جائے. چاہیے سی اتنے حضرت سلیمان جواب دیندے کہ محمد تے فوت ہو گئے ہیں, پر حضرت سلیمان فارسی نے یہ نہیں کیا. آپ نے فرمایا سرکار نو ملنے؟ کہ ہاں. تے فرمایا آ پھر میں تینوں سرکار دے نال ملانا. سبحان اللہ. یہ الفاظ موجود نے قبلہ نقشبندی صاحب. جی جی. مارج النبوت مدارج النبوت دو کتاباں دے حوالے او نے, باقی میں کنیاں کتاباں دے بھی حوالے دیاں پر میں دکھا دوں جو سکنا کیونکہ میرے کول موجود نہیں. سبحان اللہ. یہ کتاباں میرے کول موجود نے, اور جنہاں نے شادی نماز پڑھی ہے انہاں بندیاں نے میں ویکھیا کہ میں اتنے کتاباں کھول کے بیٹھا سا, میں انہاں دی نشانیاں لا کے آیا. تواڈے تے کوئی میں کوئی پریشر نہیں سی پانا کہ کتاباں لیا کے میں اتنے جوڑ کے رکھ دیندا تے پتہ لگدا بڑے بلا مولوی کتاباں نال لے کے آ. نہیں, اللہ دے فضل و کرم دے نال نقشبندی صاحب جی جی جی. اللہ دے فضل و کرم دے نال پیر مرشد آ رہے ہیں. سبحان اللہ. سجدہ دے منن والے ہیں, سجدہ دی جُتیاں سیدھیاں کرنے والے ہیں. سمجھ آئی بات گل دی. عالم تے سی کوئی نہیں پر سجدہ دے تھاپڑے ضرور. سبحان اللہ. مرزے جٹ نو تھاپڑا سی کہ نہیں پنجاں پیراں دا, او بولو تے صحیح. سبحان اللہ. بڑا پڑھ دے جے تے میری بار ہن کوئی بول دے نہیں جے پنجاں پیراں دا تھاپڑا سی کہ نہیں مرزے نو, اوے آ سی کہ نہیں آندے نے نا. پنج تے تہاڈے کول بھی آ گئے نے. ہاں جی آندے نے جی مرزے جٹ نو پنجاں پیراں دا تھاپڑا سی. چشتی نو بھی پنجاں پیراں دا نہیں, بڑیاں پیراں دا تھاپڑا. سبحان اللہ. سارے پیراں دا تھاپڑا. حضرت سلیمان فارسی کیا سرکار نو ملنا ہے؟ انہیں کہا ہاں دوروں آیا سرکار نو ملنا واسطے آیا. تو فرمایا چل پھر تینوں سرکار نو ملاواں. سبحان اللہ. چل پھر سرکار نال تیری ملاقات کراواں. جدوں مسجد دے اندر داخل ہویا تے جدوں ویکھیا تو صحابہ دا جمع پھر ہن او تے جاندا نہیں سی. نے سلام کیتا, جنوں ویکھدا اونوں کہندا کہ تسی نبی پاک ہو, تسی نبی پاک. تے صحابہ دی اکھاں وچوں آنسو. مولا مشکل کشا شیر خدا حضرت علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہ الکریم نے فرمایا تو اپنے علاقے دا لگدا نہیں, کتھوں آیا, کنے آ کے ساڈے زخماں نو تازہ کر دیتا. اجے تے اسی گل نو بھلے ہی نہیں. انہیں کہا سرکار میں بڑی دور تو آیا, سفر کر کے آیا, سرکار نو ملن واسطے آیا, اور میں ملاقات دی تانگ رکھنا. یہ گل سرکار علی پاک نے بھی نہیں کیتی کہ سرکار دنیا تے ٹر گئے نے. فرمایا اچھا تو سرکار نو ہی ملنا ہے؟ جی میں سرکار نو ملنا. باں تو پھڑیا تے لے کے سرکار دے روضہ پاک تے فرمایا میری سرکار نے. سبحان اللہ. کون نے؟ میری سرکار. میری سرکار نے. خالق کائنات نے فرمایا ولو انہم اذ ظلموا. ایویں نہ کو گل کر دے چشتی اپنے کوڑ ماردا نہیں. اسی قرآن دی ایت پڑھاں گے نال حوالہ دیاں گے. اگر کوئی نہ منے قرآن دی مار پوے نال حدیث دا حوالہ دیاں گے. اگر کوئی نہ منے تے حدیث دی مار پوے. اسی اپنے کوڑ گل کرنے والے نہیں. اللہ رب العزت نے قرآن دے اندر فرمایا, خالق کائنات نے فرمایا ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک فاستغفروا اللہ واستغفر لهم الرسول لوجدوا اللہ توابا رحیما. فرمایا لوگو میرے نبی دا کلمہ پڑھنے والے ہو, جدو اپنی جاناں دے اوتے ظلم کر لو, جدو اپنے نفساں دے اوتے ظلم کر لو تے یا اللہ کی کریے. فرمایا میرے نبی دی بارگاہ وچ آ جاؤ, میرا نبی تہاڈی سفارش کر دے, میں تہاڈی توبہ نو قبول فرما لواں گا. میرا نبی تہاڈی سفارش کر دے, میں تہاڈی توبہ نو قبول کر لواں گا. یا اللہ کتھے تیرے نبی کول آئیے. حضرات عزیز کار سمجھن والی بات, تیرے نبی کول کتھے آئیے؟ اللہ نے فرمایا نبی مکے وچ تے مکے آ جاؤ. یا اللہ اگر مکے وچ نہ ہوئے تو پھر کتھے آئیے؟ اللہ نے فرمایا جے مدینے وچ تے مدینے وچ آ جاؤ. اس آیت کریمہ دی اندر کوئی قید نہیں. اور دوسری گل اے آیت کریمہ جڑی ہے مطلق نہیں, منسوخ نہیں. اے نہیں کہ سرکار دی حیات مبارکہ تک نہیں, بلکہ میرے نبی دے جان دے بعد بھی اے آیت کریمہ موجود ہے. اور یہ سبق دے رہی ہے کہ میرا نبی مکے وچ مکے آ جاؤ, میرا نبی مدینے وچ مدینے آ جاؤ, میرا نبی بدر وچ بدر وچ آ جاؤ, میرا نبی احد وچ احد وچ آ جاؤ, میرا نبی خندق وچ اوتھے آ جاؤ, میرا نبی غار وچ اوتھے آ جاؤ. حضرات عزیز کار لمبی بات نہیں کردا,
جتھے میرا نبی موجود ہے اتھے آ۔ علی پاک نے پڑھیا فرمایا سرکار نے سبحان جدو اللہ دیکھیا نا انہیں دنیا اکھاں وچ اتھرو آ گیا عرض کردا مالکا میں جمدے ہی نہ تے جے میں جامی پیا سی تے میں بڑا نہ ہوندا تے جے میں بڑا ہی ہو گیا سی تے پھر میں ترات نہ پڑھدا تے جے ترات ہی پڑھ لئی سی تے تیرے نبی دا نام نہ پڑھدا اگر وہ نہ پڑھ لیا ہے تے پھر دیدار کرن تو بغیر زندہ کیویں رہ سکنا سبحان اللہ اور نہ پڑھ لیا ہن میں دیدار کرن تو بغیر کیویں رہ سکنا علی پاک نے فرمایا اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا دیدار سبحان اللہ تے پھر کردا سونے ہن تسی گواہ ہو جاؤ تسی کی ہو جاؤ بولو تو صحیح ہے اللہ گواہ ہو جاؤ اکھے ویکھو نا جی یہودی سی جڑا قبر دے آیا سی وہ یہودی سی تاں سرکار دے روزے تے آیا سی میں کیا او یہودی سی دے وچ شک کوئی نہیں پر کنہاں دے سامنے آیا سی سبحان اللہ قبلہ خالہ صاحب او تے یہودی سی جڑا آیا کنہاں دے سامنے سی سارے صحابہ دے سامنے کسی ایک نے بھی نہیں ڈکیا کہ تو ایتھے نہ جا ایتھے کوئی نہیں سندا بلکہ سارے نے باہ پھڑ کے آکھیا اے میرے سرکار سبحان اللہ جیڑی گل کرن واسطے ایتھے کر عرض کردا سونے میرے گواہ ہو جاؤ میں کلمہ پڑھ کے مسلمان ہوں سبحان اللہ کلمہ پڑھ کے مسلمان ہو گیا اور اللہ دی بارگاہ وچ عرض کردا مالکا اگر تینوں میرا ایمان منظور ہے اگر تو سمجھ گیا اگر تینوں منظور ہے میرا کلمہ